الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ٹیوب آ دو اور اسے دے پاس ہی ہیں کنجیاں غیب دیاں لا يعلمها إلا هو نہیں جاندا انہاں نوں مگر اوہی وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ اور جاندا او جو وچ خشکی دے اور جو پانی دے ماما تسقط من ورقة إلا يعلمها اور نہیں چڑھدا کوئی پتا مگر او جاندا اس نوں ولا حبة في ظلمات الأرض اور نہیں کوئی دانا زمین دے اندھیریاں وچ ولا رطب ولا یابس اور نہ کوئی تر اور نہ کوئی خشک الا فی کتاب مبین مگر کتاب مبین وچ لکھی ہوئی ہے حضرات محترم، اللہ
سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دار زبان دے نال پیش خدمت کیتا. پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام اللہ مالک العلام ذل جلال والاکرام دی پر رحمت کتاب دا 7واں سپارہ، سپارے دا رکوع 13واں، سورت دا نام سورہ انعام، سورت دا رکوع 7واں. اللہ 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 والو، میں گزشتہ خطبہ جمعہ دے اندر ایک نہایت ہی اہم اعلی اور پاکیزہ مضمون بیان کردیا ہویا یہ دسیا سی کہ تمام اعمال اور جملہ عبادات دی بنیاد اور اساس کرے نظر و ریاض دے ورد وظیفہ بھی کرے تے سجدے رب اگے کر کر کے متھیاں تے محراباں دا ٹکا پا لے. مسیتاں بنوائے، مدرسے چلائے، قرآن خوانی روز کرے، مدرسیاں دے طالب علماں نو بلا کے تے محلے دے بچیاں نو اکٹھیاں کر کے سپارے بھی پڑھوائے. اس تو اگے بڑھ کے اور دن رات صدقہ خیرات کرے، دیگا پکائے تے بکریاں تے بکرے کوے. مینو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جے عقیدے دے وچ ذرہ بر شرک دی الیش ہے، شرک دی نجاست تے گندگی ہے، شرک دی غلاظت ہے، تو یہ تمام دیاں تمام نیکیاں تے عبادتاں تباہ ہو جان گیاں، ضائع ہو جان گیاں، رائے گاں جان گیاں، اور رب دے دربار وچ انہاں دا کوئی مول نہیں پڑا. تساں کہنا جناب یہ دلیل بھی کوئی ہے؟ اے اللہ دا قرآن اے دا سپارہ 7واں نکلایا. میں گل تہاڈی نہیں کر لگا، نرفع درجات من نشاء ان ربک حکیم علیم.
گیندے جانا اپنی انگلاں دے. ایک نبی دا نام گزر چکیا. اگے سننا کنے نبیاں دے نام آتے ہیں. واوا بنا لو اسحاق و یعقوب کلن ہدینا ونوحا ہدینا من قبل ومن ذریته داود وسلیمان وایوب ویوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. اللہ ایک قرآن دی محبت لے کے جن لوگ ہر جمعے تھے ہوندے نے قرآن دے نور دے نال انہاں دے سینے منور فرما. کمو پیش جنیاں ایتاں میں پڑھیاں نے انہاں دے اندر 18 نبیاں دے نام آئے. کنیاں نبیاں دے 18 نبیاں دے جڑے بڑے ماہر اور مشہور ترین انبیاء نے. ان 18 انبیاء دا اللہ نے اس مقام تے نام لے کے تے آخری آیت دے اندر اجمالاً باقی تمام انبیاء دا اشارہ کر کے 1.25 لاکھ نبی دا اللہ نے اس مقام تے تذکرہ فرما کے آخر تے فرمایا ہے اور دنیا دیا لوگوں شرک اتنی بری مرض ہے، آتش شرک اتنی خطرناک اگ ہے کہ اگر شرک نبیاں دے اعمال وچ بھی آ جائے تے میں نبوت نہیں ویکھنی، نبیاں دیاں ساریاں نیکیاں بھی تباہ کر دیواں. ہن اے تے نہیں ہو سکتا کہ نبی بھی ہوے تے شرک بھی ہوے. میرا یہ دعویٰ ہے کہ کدی ہو ہی نہیں سکتا، ممکنات وچوں نہیں. اصل چ اللہ نے قیامت تک دے لوگوں کو سمجھانا ہے کہ شرک دے کولوں بچ کے رہا جے. نبیاں دے اعمال میں تباہ کرنو تیار ہاں تے تواڈے شرک دی وجہ تو بچ سکدے نہیں. اجے نہیں سمجھے. میں ساری کائنات تو افضل، ساری خدائی تو اچے اور خدا تو تھلے جدا مقام ہے میری مراد پیکر حسن و جمال صاحب شرف و کمال آمنہ دلال جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے دروازے تے تینوں لے چلا، آ قرآن رب دا سن لے۔ آواز آتی ہے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تسی بھی نوٹ فرما لا، محبوبہ اگر تسی بھی کسی مقام تے شرک کیتا لیحبطن عملک، میں تواڈے اعمال بھی تباہ تے ضائع کر دیواں گا۔ اللہ سارے نو شرک دے مرض کولوں بچا کے رکھے اور بدعت دی بیماری کولوں محفوظ فرمائے۔ اگر کوئی شخص اللہ دی عبادت کردا ہے، چکدا ہے تے او دے اگے چکدا ہے، آ میرے وال دیکھنا، نظر و نیاز دیندا ہے تے او دے نام دی دیندا ہے، حج کردا ہے تے او دے نام دا کردا ہے، وظیفہ کردا ہے تے او دے نام دا کردا ہے، صدقہ خیرات دیندا ہے تو دے نام دا دیندا ہے۔ یہ تمام چیزاں دے باوجود او دے عقیدے وچ اتنی کو گل ہے کہ میرے ہر حال تو جویں رب واقف ہے ایویں نبی بھی واقف ہے، جویں نبی واقف ہے ایویں ولی بھی واقف ہے، جویں زندہ واقف ہے ایویں مویا قبر والا بھی واقف ہے، اور مینو کعبہ دے خدا دی قسم ہے اور پکا مشرک ہو جاتا ہے اور وہ دے سارے اعمال تباہ تے برباد ہو جاتے ہیں۔ اے ایک قسم ہے، ایک حصہ توحید دا علم غیب۔ اقسام شرک بہت ساریاں نے، شرک دی ایک مہلک ترین قسم اے وے کہ اللہ دے علم دے بتانے آ جائے، جویں آندے ہو نا بھی جی وہ کلا ہی ہے، نہ وہ دی دھی تے نہ وہ دا پت، وہ ذات وچ بھی ہے کلا ہے، اور برادر نوٹ کر جویں وہ اپنی ذات وچ تنہا و یکا ہے ایویں اپنی صفات وچ بھی یکا و تنہا ہے۔ اور دے علم وچ کوئی نوری، اور دے علم وچ کوئی ناری، اور دے علم وچ کوئی آبی، اور دے علم وچ کوئی خاکی، اور دے علم وچ کوئی فرشی، اور دے علم وچ کوئی عرشی، اور دے علم وچ کوئی بری، اور دے علم وچ کوئی بحری، نہ شریک ہویا نہ ہے نہ قیامت تک ہو سکے گا۔ میرے کو دلائل پوچھنا تے دلائل دے انبار، دلائل دے ٹیر، اور میں بغیر دلائل دے گل نہیں کرتا۔ دلائل جے دا ترجمہ ہی اپنے دل پہ لکھ کے لے جائے تے خدا دی قسم مسئلہ حل۔ آواز آتی ہے وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ، غیب دیاں کنجیاں تے چابیاں رب دے کول نے، نہیں کوئی جانتا مگر وہی۔ تے مولا آپ ہی فرماندے نے وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ، جو جنگلاں وچ خشکیاں وچ او بھی میں ہی جاننا، جو دریاواں دی مخلوق ہے انہوں بھی میں ہی جاننا وا، پانیاں دی مخلوق نو بھی میں ہی جاننا وا، سمندراں دی مخلوق نو میں ہی جاننا وا۔ وَمَا تَسْقُطُ مِن
برکت الا یعلمها، کسے درخت دا کوئی پتا، کسے پودے دا کوئی پتا، کسے درخت دی کوئی پتی کائنات وچ نہیں گردی، اور شہراں آبادیاں تے جنگلاں چ نہیں کوئی پتا پتی گردی، الا یعلمها، مگر انہوں اللہ جاندا ہے، ولا حبۃ فی ظلمات الارض، اور میرے بندیو جیڑے دانی سٹ کے زمین وا کے چھٹا دے کے پیلیاں بیج کے آ جاندے ہو، اتے سواگے چلا کے آ جاندے ہو، اور جتھے جتھے دانا سٹتے ہو، اگر کسی دے علم چ ہوندا تے میرے علم چ ہوندا، اونوں اگانا ہوندا تے میں ہی اگانا ہوندا، ولا حبۃ فی ظلمات الارض، زمین دے اندھیریاں وچ دانے وی جتھے جتھے ڈگدے نے پے ہوندے نے میں ہی جاننا وا، وما ولا رطب ولا یابس، کائنات دی کوئی تر چیز، کوئی سکی چیز، کوئی ہری چیز، کوئی خشک چیز، الا فی کتاب مبین، اور لوح محفوظ موجود ہے، لوح محفوظ تو میں واقف ہاں، میرے علاوہ لوح محفوظ دا علم کائنات دے فرد و بشر کسے نوں رہے گا، اے ہے اللہ دا قرآن۔ تے جے دا ترجمہ اے نہیں جڑا میں کیتا ہے تے مینوں اگلے جمعے 10 اے دا ترجمہ کیجئے۔ ایک اور میں کا مقام تے لے چلا، سپارہ 7ویں ہے، اے رکوع 13ویں، تے ہن ذرا تینوں سنا دیواں رکوع 11واں، اسے سپارے دا رکوع 11واں، پیچھے 2 رکوع چل، آواز آتی ہے، قل لا اقول لکم عندی خزائن اللہ، خدا دی قسم قرآن کیا، اے توحید دا ایمان دا خزانہ اور شرک تے بدعات واسطے ایٹم بم، قرآن دے موتیاں نو چولیاں دی زینت کر، آواز آتی ہے، قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحی الی، قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون، ترجمہ سننا، ترجمہ سن لو، قل لا اقول لکم عندی خزائن اللہ، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ، ذرا جا کے بیٹھے کرو جا کے، اے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ ہاں رب جلیلہ کی حکم ہے، فرمایا سونیا تو اعلان کر دے، لا اقول لکم عندی خزائن اللہ، کہ میرے کل اللہ دے خزانے نہیں، میں رب دے خزانیاں دا مالک نہیں، قرآن دی ہے تے قرآن دی، اے رب دا قرآن ہے، زبان حبیب الرحمان ہے، تے مسجد اہل حدیث پٹھیاں دی منڈی نہیں کہ رب نے سارے خزانیاں دیا چابیاں ولیاں نو پھڑا چھڑیاں نے، رب ویلا ہو کے بیٹھا انہیں چابیاں ولیاں دے ہاتھ پھڑائیاں نے، اور رب دا قرآن، قل لا اقول لکم عندی، جڑے اردو بھی پڑھے ہو سمجھ دے ہو پہ، قل لا اقول لکم عندی خزائن اللہ، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تسی کہہ دیو کہ میں رب دے خزانیاں دا مالک ہی نہیں، نہ اولاد دا خزانہ میرے کول، نہ رزق دا خزانہ میرے کول،
نہ شفا دا خزانہ میرے کول، نہ زندگی دا خزانہ میرے کول، نہ مراد دا خزانہ میرے کول، نہ حاجات دا خزانہ میرے کول۔ گنج بخش میں نہیں، اے نبی اعلان کر، تو انہوں یہ نہیں پتا دے تک کہ گنج بخش کنوں کہنا چاہیے۔ آج ظالمہ ٹرک تے تو لکھنا، بس تے تو لکھنا، ویگن تے تو لکھنا، سزوکیاں تے تو لکھنا، کاراں بساں تے تو لکھنا، مسیتاں تے گیٹاں تے تو لکھنا، اپنی دکاناں تے تو لکھنا، اپنے خطا چٹھیاں تے تو لکھنا، اپنی کتاباں تے تو لکھنا، اپنے ممبراں تے تو بیان کرنا، اپنی آوازاں تے تو دسنا، اپنے سٹیجاں تے تو بیان کرنا کہ فلاں گنج بخش ہے، فلاں گنج بخش ہے۔ اللہ اپنے مصطفیٰ نو حکم دے رہے ہیں، محبوبہ اعلان کر دے۔ کہ اللہ کی اعلان کرا؟ فرمایا کہہ دے کہ میرے کول بھی رب دے خزانے نہیں، میں بھی گنج بخش نہیں۔ کلا اقول لکم عندی خزائن اللہ، کاموں کی والیا گنج بخش دا مان ہے خزانے بخشن والا۔ اے فارسی دا جملہ ہے، فارسی دا، زبان فارسی ہے۔ جے عربی چاکھیے تے خزائن اللہ، جے فارسی جاواں تے انہوں گنج بخش کہا، اردو چاکھا تے خزانہ آکھا، گنج دا مانا ہے خزانہ۔ آویخ تیرا گنج بخش لاہور ہے تے کتے پشاور ہے۔ آواز آؤندی ہے قل اقول لکم عندی خزائن اللہ، اے محبوبہ تو آپ کہہ دے میں بھی گنج بخش نے، گنج بخش ہے تے عرشاں والی ذات ہے۔ پتہ لگا وابیو تہاڈا داتا گنج بخش ہے تے آسماناں والا ہے، داتا گنج بخش آسماناں والا۔ کڈی موٹی گل ہے، کڈی بنیادی بات ہے۔ اللہ ہور کی حکم ہے، سبحان اللہ سبحان۔ اے ایک کہتی توحید دا سمندر، توحید دا دریا موجزن، اللہ دی توحید دا سمندر ٹھاٹھا مار رہا ہے۔ قل اقول لکم عندی خزائن اللہ، قرآن دیو پروانے ہو، پروانہ وار قرآن نو سنیا کرو، محبتاں نال، عقیدتاں نال، ارادتاں نال، ذوق نال، شوق نال۔ سپارہ 15واں، اللہ تو سچا تے تیرا قرآن بڑا سچا ہے۔ اے اللہ دا نبی ایک دن واز پیا کردا، میرے وال تک نا، تے کسے پوچھن والے نے پوچھیا یہ کولو نوجوان نو جگانا تے کتنے اپڑے؟ ایک پوچھن والا پوچھدا اے موسیٰ جی علیہ السلام تہاڈے نالوں زیادہ بھی کوئی عالم دنیا تے ہے؟ ہائے ہائے، جواب انہاں بھی صحیح دیتا جو اس ویلے مناسب دی، انہاں جواب صحیح دیتا، لیکن رب نو پھر بھی غیرت آئی کہ فخر کرنا اج دے مولوی تھوڑے نے گھر بیٹھے آخنا میں نہ محدث گوندلی نو عالم سمجھنا، نہ میرے نزدیک شیخ الحدیث مولانا عبداللہ صاحب عالم نے۔ اور یہاں نکے نکے جڑے کچھ مسئلے سنا لیندے نے وہ بھی علماء دی توہین تضحیح کر دیں۔ فلانے فتوا کیوں دے دیتا ہے انہوں کی پتہ ہے، فلانے کیوں دیتا ہے انہوں کی پتہ ہے۔ فوق کل ذی علم علیم، اللہ دے قرآن میں چاہتا ہے ہر عالم تو بڑا عالم۔ اللہ دے قرآن چ لکھا ہے وفوق کل ذی علم علیم، ہر عالم دے اوتے ایک عالم، استاد دا
استاد اوڈا استاد اوڈا استاد اوڈا استاد اوڈا استاد اوڈا استاد او صدیق تے فاروق دا استاد آمنہ دا لال ہے تے آمنہ دے لال دا استاد عرشاں والا خدا ہے. نبی دا استاد خدا ہوندا ہے باقی سب دے استاد. ہاں جی میں دس رہا ہاں اللہ نے آخیا میرے موسیٰ جواب کی دیتا ہی اللہ میں آخیا سی کہ اس ویلے تے میرے تو وڈا عالم کوئی نہیں. گل انہیں صحیح کی تھی کہ جدو نبی موجود ہوئے اس تو وڈا ہور کو عالم ہوندا نہیں. فرمایا تو تے نبی ہے تو بہت بڑا عالم ہے لیکن نبی اور بھی تے ہو سکتا کوئی. چل ہن میں تینوں بخانا اللہ اللہ تینوں دسنا سبحان اللہ. اللہ کدے وس پان لگا کی سمجھانا ہی کی دسنا ہی. فرمایا ہے میرے موسیٰ مجمع البحرین تے جا اوتھے میرا ایک بندہ تینوں ملے گا جڑا تیرے تو بھی زیادہ پڑھیا ہے. اللہ میرے تو زیادہ پڑھیا تے پھر میں انہوں ملنا چاہنا. کتھے ملے کیویں ملے؟ مجمع البحرین دا مینوں تے پتہ ہی نہیں کتھے ہے. مجمع البحرین دا ربا مینوں تے پتہ نہیں کتھے وے مینوں تے پتہ نہیں کتھے وے مینوں تے پتہ نہیں. ایمان دسو جڑا عالم الغیب ہوئے وہ کہہ سکتا ہے اللہ وہ دی کو نشانی مینوں کیویں پتہ لگے گا کہ دو دریا اتھے ملتے ہیں ادھر بھی پانی پتہ نہیں لگتا. فرمایا ہے میرے موسیٰ ایک مچھی لے انہوں پن کے تے تھیلے چ پا لے جتھے مچھی زندہ ہو کے دریا چ چلی جائے گی اس لا ابرتا ابلغ مجمع البحرین او امضیا حقبا. فلما بلغ اور قرآن تیر تو قربان جاؤں میرے وال دیکھو فلما بلغ میرے وال تکو تے پھر ترجمے کی لوڑ نہیں پہنتی میں اشارے چی سمجھا جاواں مانا. فلما بلغ مجمع بینہما نسیا حوتہما فاتخذ سبیلہ فی البحر سربا. فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا. مچھی پن لئی تھیلے چ پا لئی تے دوویں تر پے ایک موسیٰ علیہ السلام تے ایک یوشع بن نون علیہ السلام. یہ نوجوان نے بعد انہوں بھی نبوت مل گئی. دوویں تر پے تے تردے جا رہے ہیں تھک گئے ایک مقام تے بیٹھے جگہ اوہی ہے تے نبی موسیٰ نو پتا آکو نبی موسیٰ نو پتا میں نہیں آندا قرآن آندا نبی موسیٰ نو پتا نہیں پئی ایتھے گل بننی ہے. اوتھے اترے مچھی زندہ ہو کے دریا چ چلی گئی. کتنے چلی گئی؟ مچھی دا زندہ ہونا دریا چ جانا یہ نبی تے دوویں ستے نے. مچھی دا زندہ ہونا دریا چ جانا یہ نبی تے دوویں ستے نے. نہ موسیٰ نبی نو پتہ لگا نہ یوشع نبی نو پتہ لگا. مچھی زندہ ہوئی دریا چ چلی گئی. اٹھے اپنا تھیلا چکیا اگے منزل تے رواں دواں ہو گئے. اگاں گئے آندے نے اے یوشع بھوک لگی ہے تھیلے چو مچھی کڈ کھائیے. جدو تھیلے چ ہاتھ پایا تے مچھی کوئی نہیں. مچھی نبیاں نو پتہ نہیں کہ تھیلے چ مچھی کوئی نہیں. نبیاں نو پتہ نہیں تھیلا جڑا چکی جانے ہاں
یہ ہور تے سامان ہے پر مچھی وچ کوئی نہیں. اگے جا کے اترے تے او پوچھدے نے لیا کھانا لیا مچھی. تھک گیا بھوک لگ گئی ہے تے نبی تھیلے چ یوشا نبی منہ پا کے نظر مار کے ویندا ہاتھ لا کے ویندا تے نبی آندا قال رأيت إذ غوينا إلى الصخرة فإني نسيت الحوت فإني نسيت الحوت فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره واتخذ سبيله في البحر عجبا. مچھی تے پیچھے رہ گئی. وہ جتھے اترے تھا اتوں ہی زندہ ہو کے وہ دریا وچ چلی گئی. آنکھ لگے بنیا کیے اپنے پیروں تے پچھا آئے انہاں پیروں تے پچھا آئے انہاں نشانہ چلا پیچھے نبیا ایک موسیٰ نبی ایک یوشا نبی پاؤندے پیری پیچھے آئے او ٹکانا لبا آ رب دا قرآن آندا قال ذالک ما کنا نبغی فارتدا علی آثارہما قصصا. اسے جگہ پھر آئے تے ہویا کی قربان جاواں صدقے جاواں فوجد عبدا من عبادنا آتیناہ رحمتا من عندنا وعلمناہ من لدنا علما. جدو پھر اتے ہی آئے پرت کے تے ویکھیا اگے جناب خضر علیہ السلام بھی لیٹے ہوئے نے. لائی دیکھو تینوں لیا ملاقات ہوئی علیک سلیک ہوئی موسیٰ علیہ السلام ملے تعارف ہویا. یہ تیرے تو وڈا عالم ہی ہے اس مسئلے چ. اللہ پھر اجازت دینا کہ میں انہاں دے کول رہا انہاں دے راہ رہا انہاں دی مصاحبت رہا انہاں نال گل کر دے. خضر علیہ السلام نو پوچھ دے فرماندے نے ہاں میں تینوں اپنی مصاحبت وچ لے سکنا پر شرط وے رہنا چوپی رہنا تے نبی چپ رہ سکتا اج دا ملا نہیں چپ رہ سکتا تے نبی چپ رہ سکتا. نبی چپ نہیں رہ جتھے نبی ذرہ بر اونچ نیچ ویندا ذرا کو نبی ویندا پہ گڑبڑ ہو رہی ہے خدا دی قسم نبی چپ رہ سکتا نہیں. خلاف فطرت خلاف اصول خلاف قرآن خلاف حدیث خلاف حکم رحمان جتھے نبی ذرا کو گل ویندا نبی اتنے چپ رہ سکتا. ہوں ویکو ذرا تر پہ وہ کہن لگے پابندی آ چل میرے نال تر پہ. موسیٰ علیہ السلام نال تر پیندے نے. ہائے ہائے واہ قرآن تیرے تو قربان جاواں. تے جاندیاں دریا آ گیا کشتی تے سوار ہو گئے. کشتی دے ملاح نے نا خدا نے کشتی بان نے ویکھیا بندے بڑے نیک نے چہرے مہرے صورت شکلاں وضاقتاں لباس ہے بندے کو رب والے نے. نبی صورت دا بھی سونا ہوندا ہے تے بولو سیرت دا بھی. کشتی والے نے کہا سوار ہو جاؤ تواڈے کو کرایہ بھی لینا. اج کسے مولوی نو
مکان کرایہ تے لوڑ پی جانا تے اپنے مقتدی آندے نے 1200 لینا. ایک کشتی بان آندے نے تواڈے کو کرایہ لینا نہیں. لیکن ہویا کہ سوار ہو گئے, کشتی ہم کنار ہوئی, بجائے دے پہ وہ حق چ دعا کر دے اے اللہ دا نبی خضر, میں تے تحقیق کی اللہ دے نبی سر, ایک اور تحقیق کی ہے او اللہ دے نبی رب نو پیارے ہو چکے نے, ہن سمندراں پانیاں وچ نہیں لگے پھر دے. جگاں دے پیر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اج جیڑا بندہ زندہ, فرمایا اج دے 100 سال دے بعد وہ زندہ نہیں رہے گا. وہ نبی بھی آیا, پہلے بھی آئے, اس ویلے دے موجود بھی آئے. یہ کہنا نہیں جی خواجہ خواج خضر علیہ السلام سمندرا پانیاں چوتھے روٹیاں سٹو پیسے سٹو. کئی جھلیاں دا ٹبر ایسا بھی ہوتا وہ دریاواں تو لنگتے تو نوٹ میں سٹتے ہیں, پیسے سٹتے ہیں. یہ خواج خضر نو سلام کرنے ہے. آپ بس چ بیٹھے کار چ مرے تے نبی نو سمندر چ ڈوبے, شرم نہیں آتی, شرم دیا گھٹیا. ہم کنار ہوئی کشتی, بجائے دے کہ انہوں کرایہ دیں دے کشتی بان نو. کشتی نویں ہے, صحیح ہے, سلامت ہے. اتردیا سارو دا ایک تختہ پن دیتا, ایک پھٹی توڑ دیتی. تھلے دی پھٹی نہیں کہ کشتی ڈوبی جائے, سواریاں بھی ڈوب جان. لامبیو چامبیو کو کشتی دی پھٹی یا پھٹا پن دیتا, انہوں داغدار کر دیتا. اللہ دا نبی موسیٰ نال تے چپ رہ سکے. آندے نے اے او دی خدمت دا یہ معاوضہ دین دے ہو گئے جڑے بیچارے کرایہ بھی وصول نہیں کیتا, اور انہوں دعا دین دی بجائے او دی کشتی تساں توڑ پھوڑ دیتی ہے. صحیح کشتی جڑی ہے انہوں داغدار کر دیتا ہے, بجلا دیتی ہے. تے اللہ دا نبی اگوں جواب دیندا ہے موسیٰ کیتے کیوں نے رب کیوں کروائے نے؟ فرماندا نے اس واسطے کروائے نے اما السفینۃ فکانت لمساکین یعملون بالبحر فاردت ان اعیبها وکان غرق یاخذ کل سفینۃ غصبا. نبی آندا میں کشتی دا پھٹا تد پنیا, او دے نال برائی نہیں کیتی, او دا نقصان نہیں کیتا, او دی کشتی نو بچایا. کشتی نو اے کیویں بچایا؟ پن کے بچایا. فرمایا ہاں اے کنارے تے اس علاقے دا ایک بڑا رئیس ہے, بڑا خان صاحب ہے, بڑا لاٹ ہے, بڑا چودھری ہے, بڑا چیئرمین ہے. جیڑی چج دی کشتی ویندا او دے تے قبضہ کر لیندا, او دا تے کم ہے. جڑا چج دا کارخانہ ویندا, چج دی دکان ویندا, چج دا مکان ویندا, یا کسے دا گھر پریا ویندا, او دا گھر لٹ لیندا, زمین او دی آپ الاٹ کروا لیندا, کارخانیاں دکاناں تے قبضے کر لیندا. یہ جے چودھریاں دا اج دا کم نہیں. قرآن آندا نبی پیا دسدا وَكَانَ وَرَاءَهُم مَلِكٌ يَأْخُذُ كُلَّ سَفِينَةٍ غَصْبًا. اور لوکاں دیاں نویاں چلدیاں کشتیاں کھو لیندا, تے میں آکھیا دا پھٹا بن دیواں, او نہ کھوے تے دے کم آوندی رہے, یہ گزران ہوندی رہے, یہ ذریعہ معاش بنی رہے.
نبی نے بگاڑیا نہیں، نبی نے سواریا. نبی نے بگاڑیا نہیں، نبی نے بچایا. سگو اللہ بچا کیوں قتل کیتا تھا جو منڈا. امل غلام فکان ابواہ مومن دے سن. یہ ماپے نیک، یہ ماپے پارسو. ابواہ مومنین، ابواہ مومنین. یہ ماپے رب دے ولی، یہ ماپے عبادت گزار، یہ ماپے اللہ دے مقرب ایماندار، یہ ماپے نیک اطہار. اے نیکاں دے وچوں برا ایک جم پیا سی. نیکاں دے وچوں، نیکاں چوں ایک برا، چنگیاں چوں پیڑا. ماپیاں نو داغدار کرن والے جمدے نے تے جمدیاں نے. ماپیاں دی عزت خاک ملان والے جمدے نے تے جمدیاں نے. ماپیاں دے سراں چ کھے مٹی پان والے جمدے نے تے جمدیاں نے. ماپے چنگے سن. اے منڈا جڑا یہ دے متعلق مینوں رب نے دسیا اینے جوان ہونا تے ماپیاں دی عزت نے خاک ملانی ہے. تے جوانی تو پہلو رب نے کہا نو ختم ہی کر دے. وہ اللہ جے ماپے نیک نے تے اولاداں نیک. اللہ ساڈیاں اولاداں نو ساڈیاں عزتاں دا محافظ بنا. اے قرآن ہے قرآن. اچھا جی تے او جنہ سانو روٹی نہیں سی دتی انہاں دی کندھ کیوں کھڑی کیتی؟ سنو گل سننے والی ہے. امل جدار فکان لغلامین یتیمین فی المدینہ. امل جدار فکان لغلامین یتیمین فی المدینہ وکان تحتہ کنز لہما وکان ابوہما صالحا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنزَهُمَا رَحْمَةً مِّن رَّبِّكَ وَمَا فَعَلْتُهُ عَنْ أَمْرِي ذَلِكَ تَعْوِيلُ مَا لَمْ تَسْطِع عَلَيْهِ صَبْرًا. اے کندھ ڈگن والی سی تے میں کھڑی تد کیتی. مینو رب دسیا وہی دے ذریعے اے کندھ دے تھلے دو یتیم بچیاں دا خزانہ. ماپے مر گئے نے، بچے یتیم نے. یتیماں دا مال نبی کھاندا بھی نہیں تے کسے نو کھان دینا برداشت کردا ہی. او یتیماں دے مال کھان والے اے نبی کہندا اے دو بچے یتیم انہاں دا خزانہ کندھ دے تھلے تے جے ڈگ پیندی خزانہ ننگا ہو جانا سی، لوکاں لٹ لینا سی. اللہ نے وحی دے ذریعے دسیا اے میرے خضر اے کندھ ڈگن والی دی مرمت کر دے تے جدوں بچے جوان ہون گے خزانہ کڈ لیں گے. میں کم آپ نہیں کیتا. وما فعلتہ عن امری. تواڈے چوں کوئی کل کہہ سکتا، پرسوں کہہ سکتا ہے او یزدانی نبی نو پھر خزانے دا کیویں پتہ لگ گیا؟ نبی نو پھر پتا سی نا خزانہ ہے. اور نبی نے جواب دیتا مینوں پتا کوئی نہیں سی، رب نے وحی دے ذریعے دسیا کندھ دے تھلے خزانہ تے مینوں پتا نہیں ہے بچے نے بریاں نکلنا ہے. رب نے وحی دے ذریعے دسیا اے بچے نے بریاں نکلنا ہے، ماپیاں دی عزت نو داغدار کرنا ہے. فرمایا وما فعلت عن امری. اور قیامت تک دے آن والے سن لو توحید دا دریا موزن ہے. اللہ دا نبی کہندا وما فعلت عن امری. اے بچیاں دا پیو بڑا نیک سی. وکان ابوہما صالحا
وکان ابوہما صالحا وکان ابوہما صالحا، انہاں دا باپ بڑا نیک ہے، اے بچے یتیم نے، رب بھی چاہتا ہے بچے نیک پیو دے چنگی طرح پل جان۔ پتہ لگا رب نیکیاں دی، رب تقوی دی، صالحیت دی، ہاں ہاں اللہ قدر کردا، اللہ صالحیت دی وجہ تو، نیکی تقوی طہارت دی وجہ تو، اور دوجے گھر والوں تے بھی مہربان ہو جاتا ہے۔ پتہ لگا کہ موسیٰ نبی نو انہاں ساریاں گلاں دا پتہ، جو جی یہ قرآن دا مقام جو میں اس ویلے پیش کیتا ہے، ایمان نہ دسو ایدا ترجمہ، ایدا مفہوم، ایدا معنی اگر یہ صحیح نہیں تے میری دعوت ہے 10-20 دن تک مینوں دسے کہ انہاں آیات دا اس مقام دا معنی مفہوم کی ہے۔ نہیں سمجھائی؟ ایک اور کرنا لے چلنا، چلو اتھے لے چلنا۔ سپارہ 12 سورت دا نام سورت ہود، تے رب دا قرآن سارا ہی سچا۔ آویخ اے اللہ دا نبی لوط، اللہ دا نبی او کولو جگہ انہوں بے نصیب، اللہ دا نبی لوط، وَلَمَّا جَاءَتْ رُسُلُنَا لُوطًا سِيَّ بِهِمْ وَضَاقَ بِهِمْ ذَرْعًا وَقَالَ هَٰذَا يَوْمٌ عَسِيرٌ۔ کہو سبحان، قرآن سنتے ٹھر جایا کر۔ وَجَاءَهُ قَوْمُهُ یہرعون الی، جا بے نصیب یہ بدبختی ہے۔ وجاءہ قومہ یہرعون الی، وجاءہ قومہ یہرعون الی، ومن قبل كانوا يعملون السیئات، قال یا قوم هؤلاء بناتی ہن اطہر لکم واتقوا اللہ ولا تخزون فی ضیفی، واتقوا اللہ ولا تخزون فی ضیفی، الیس منکم رجل رشید۔ اللہ دا نبی لوط بیٹھا ہے تو نوجوان ینگ نوجوان چند مہمان آ گئے، خوبصورت چہرے، پری پیکر شکل ہو، حسن و جمال دے پیکر نوجوان چند نبی دے گھر آئے تے مہمانوں دی شکل وچ آئے۔ اس کتاب دے اتارن والے دی قسم، اے جڑے نوجوان آئے نے اے رب دے فرشتے میں، رب دے نوجوانوں دی شکل وچ آئے نے، امتحان ہے نا قوم دا، نوجوانوں دی شکل چ آئے نے، ہیں رب دے فرشتے، بولو ہیں رب دے، ہیں رب دے فرشتے، پر نبی نو پتہ لگا اے اوہی نے جڑے گھڑی کو پہلے ابراہیم نبی کو لائے سن، تے ابراہیم نبی نے بچھڑا ذبح کر کے جنہ اگے رکھیا سی، اس نبی نو بھی پتہ نہ لگا، تے اس نبی دے بھتیجے لوط نو بھی پتہ نہ لگا۔ اللہ دا نبی پہچان نہیں سکیا، اور قرآن ہی قرآن بے نصیبہ، رب دا نبی پہچان نہیں سکیا۔ آن والے کون نے؟ نوجوان نے، کہڑے پنڈوں آئے نے، کتوں آئے نے پتہ نہیں لگا، تے قوم بڑی بری، قوم لوط علیہ السلام دی قوم بڑی بری، او فیل کر دیے جدا بیان میری زبان تے نہیں آؤں گا۔
ایک زنا ہے، بدکاری ہے، تے ایک لواطت ہے۔ فرق جڑا ہے وہ سمجھ گیا۔ ایک بدکاری زنا ہے تے ایک لواطت ہے۔ ایک قوم لواطت وچ غرق ہے۔ نوجوان ویکھے تے قوم دے بدماش بچے آئے، قوم دے بدماش دوڑ یہرعون الیہ، قرآن آندا یہرعون الیہ، نبی دے کر پتہ لگا نوجوان آئے نے تے یہرعون الیہ، دوڑ دے آئے نے۔ اللہ دا نبی آندا او میری قوم دے بدماشو، لٹیو لٹیو میری عزت رکھو، اور میرے مہمانوں دا مسئلہ مینوں رسوا تے ذلیل نہ کرو۔ ہؤلاء بناتی ہن طہر لکم، مینوں ذلیل نہ کرو، میں اپنی بیٹیاں تواڈے نکاحاں چ دین نوں تیار ہاں، پر ایس حرکت تو بعد آ جاؤ۔ ہائے ویکھیا اے قرآن، مرد مرد نال کہ آج پاکستان دے معاشرے اندر برائی جڑا مرد مرد نہ کر رہا، اے قرآن نے نہیں دسیا کہ قوم لوٹ کر دی سی؟ اور رب دا قرآن دس رہا ہے کہ لوط علیہ السلام دی قوم دی اندر ایک کوئی برائی ہے لواطت دی۔ میرا خدا کہندا ہے میں ایک برائی دی وجہ تو کیتا کی فلما جاء امرنا جعلنا عالیہا سافلہا وامطرنا علیہا حجارۃ من سجیل منضود۔ قوم چ ایک برائی ہے تے تیرے ملک وچ تیرے معاشرے چ مسلمانہ ساریاں برائیاں، ایک ایک برائی تو قوم تباہ ہوئی، ایک ایک برائی تو قوم نو مٹیا میٹ کیتا گیا، ایک ایک برائی دی پاداش وچ قوم نو تباہ کیتا گیا، ایک ایک برائی دی وجہ تو اللہ نے قوم نو نیست و نابود کر دیتا، ایک ایک برائی دی وجہ تو اللہ نے انہاں دا نام و نشان مٹا دیتا۔ جعلنا عالیہا سافلہا، جعلنا عالیہا سافلہا وامطرنا حجارۃ من سجیل منضود۔ میں انج کیتا انہاں دیاں بستیاں، انہاں دے مکاناں نو تھلیوں چکیا تے چھتاں تے بالوں نو زمین تے سٹیا، مکاناں دے ویڑے اتے تے چھتاں، ویڑے تھلے ہوندے نے، نیاں تھلے ہوندیاں نے، چھتاں اتے ہوندیاں نے۔ میں کی کیتا؟ فرشتے ہاں رب جی اے لوٹیاں دیاں بستیاں زمین تو پٹو تے انہاں نو الٹا کر کے زمین تے سٹو۔ اللہ ڈیو دتیاں نے، فرمایا اجے بھی میں بس نہیں کرنی۔ اللہ اتنا غصہ، اتنا کو فرمایا خلاف فطرت کر دینے، خلاف فطرت کر دینے، خلاف فطرت کر دینے۔ اللہ اتنا غصہ، اللہ سا انہوں نے بستیاں تے الٹ دتیاں نے، فرمایا وَأَمْطَرْنَا عَلَيْهَا حِجَارَةً مِّن سِجِّيلٍ مَّنضُودٍ۔ اور میرے فرشتوں جنے بدماش لچے نے، لوتی نے، پتھر لوا، پتھر اتنے نہ میں نام لکھنے نے، اے پتھر فلاں دا نام تیرے تے لکھ دیتا ہے، وہ کھوپری چ جا کے وجنا ہی، اور جسم نو زخمی کرنا ہی۔ حجارۃ من سجیل، من سجیل کئی کر پتھر سن منضود مسومۃ عند ربک، رب نے نشان لا کے بھیجے، نام لکھ کے بھیجے، منضود۔ ایک پتھر نہیں وجہ، پتھر رب نے انہیں گرائے کہ پتھراں دی بارش کر کے قوم نو پتھراں دے وچ دب دیتا۔
ایک برائی ہے ایک. اے قرآن دا سپارہ پڑھنا سورت ہود. ایک ایک برائی دی وجہ تو قوماں ساریاں تباہ ہوئیاں. ایک قوم ایسی ہے جیڑی گھٹ تول دی ہے تے گھٹ ملدی ہے. گھٹ تول دی ہے تے گھٹ. دکاناں والیو شیخاں دیو برادریو تے دوسرے تاجرو گھٹ تول دی ہے تے گھٹ. تساں آکھنا جناب ایویں گل کر دیو کتے لکھیا بھی ہے. سنو آواز آتی ہے اے نبی رب دا پیارا شعیب آندا ہے یا قوم اوفوا المکیال والمیزان بالقسط ولا تبخسوا الناس اشیاءهم ولا تعثوا فی الارض مفسدین. گھٹ نہ تولیا کرو گھٹ نہ منیا کرو. ایک برائی دی وجہ تو رب نے ساری قوم کو تباہ کر دیا. تسی ویکھو تواڈے چ گھٹ تولن والی بیماری, گھٹ منن والی بیماری, ود لین والی بیماری, کھرا لین والی بیماری, کھوٹا دین والی بیماری, میاں ملاوٹاں کرن والی بیماری, دودھاں چ پانی پان والی بیماری. اللہ میری بدکاری, زنا, لواطت, رشوت, ڈاکہ, چوری, ہائے ہائے شراب نوشی, جوا بازی, سینما بیوی, قتل نہ, سارا بیماریاں تھوک دے حساب نہ تیرے وچ آ گئی نے. خدا دی قسم اٹھا کے کہنا کو رب مہربان ہو گیا, نہیں تے رب دن چڑھ نہ دے تانوں دن چڑھ تو پہلے تباہ و برباد کر دے. رب مہربان ایویں نہیں ہویا. جگاں دے پیر امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ جویں پہلیاں قوماں یک لخت یک آن تو تباہ و برباد کیتیاں نے, میری امت نو انج ساری نو تباہ نہ کرے. محبوبہ تیری دعا منظور مقبول. تساں آکھیا تیری دعا منظور ہو گئی ہے ہن اساں بھی گھٹ کرنی. نبیا تو دعا منگ چھڑی ہے ہن اساں بھی گھٹ کرنی. کر کر چکلا ٹہنا بیبیا کر کر چکلا, گلی گلی چکلے, شہر شہر چکلے. کی پتہ اور غصے نہ ہوئی میرے تے ناراض نہ ہوئی. سامان تو عام مہیا کرنا ہے, سامان تو مہیا کرنا. کہتے جناب ٹی وی چل رہا, بیٹی کیوں نہ پٹھے پاسے جائے, اولاد کیوں نہ بگڑے. ایام نکلے گی نکلے گا, کڈے گا کڈے نکلے گی, انج ہوئے گا. کیوں؟ یہ اسباب بے حیائی دے تو عام مہیا کرنا, کنٹرول نہیں. جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیبیا تسی سنو, میرے تے تواڈے پیغمبر نے فرمایا کہ جویں مرد کولوں عورت پرہیز کرے, عورت عورت کولوں بھی پرہیز کرے. عورت عورت کولوں نہیں, بولو یہ مسئلہ دے کولوں نہیں گل کرتا. عورت عورت کولوں, بدماش مرد بدماش مرد کولوں بچن دی ہدایت ہے کہ نہیں؟ بولو. تسی آندے ہو جی منڈا تے چنگا سی یزدانی صاحب پر سوسائٹی بھڑی چ بہ گیا. پتہ لگا کہ مرد ہوے وہ مرداں دی بھڑی سوسائٹی چ بہ جائے تے او بھی بھڑا, او بھی تے زنانی بھڑی ہوے او دی سوسائٹی چ چنگی عورت بہ جائے او بھی. یہ تے کوئی مسئلہ نہیں کہ جناب عورتوں مردوں کو بچنا چاہیے, عورتوں کو بچنا چاہیے. عورتوں دلال, عورتیں بدماش, عورتیں پیشہ ور, عورتیں بدکار, وہ اپنی زندگی جنہیں بسر کرنا چاہدیاں نے, نال محلے دیا بیٹیاں بھی مجبور کر دیا نے. اس واسطے خیال اپنی بچیاں نو محلے تے شہر دیا پیڑیاں عورتوں کو بچا کے رکھو, انہوں دی مجلس تو احتراز کرو. میرے تے تواڈے پیغمبر نے فرمایا عورت عورت کو پردہ کرے, عورت عورت کو لو ساڈے ہے پردہ. اے تے شہر ہے نا, پنڈاں وچ کوئی پردہ, میں تے گل ہی نہیں کر سکتا, کوئی پردہ نہیں. انہاں مسئلہ بنایا پہ نہیں. عورت عورت دے سامنے بشک بہ جائے, کپڑے اتار کے باہر بہ جائے, حاجت نو بہ جائے, پیشاب نو بہ جائے, پخانے نو بہ جائے. اور میرے تیرے پیغمبر نے فرمایا عورت عورت کو پردہ کرے.
نیک عورت کو بھی پردہ کرے. یہ نہیں کہ منہ کج لے. پردے تو مراد تھی سمجھ گیا جڑا میں دسیا. اسلام معاشرے دی تد ممکن ہے کہ قرآن دی ہدایات تے عمل کیتا جائے, قرآن دے اصولاں تے عمل کیتا جائے, قرآن دی تعلیمات تے عمل کیتا جائے. میرے برادر جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دروازے تے پھر لے کے چلا جاواں. آوے میرے آقا نو حکم ہو رہا ہے, اللہ کی حکم ہے. فرمایا قل یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون یوم یبعثون. اللہ جے لوکاں نو پتہ نہیں لگا کاموں کی والے نہیں سمجھے. فرمایا یزدانی تو انج کر بائیاں سپارہ انہاں نو سنا دے. اللہ کیڑا مقام فرمایا یسألک الناس عن الساعۃ قل انما علمها عند اللہ وما یدریک لعل الساعۃ تکون قریبا. میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم تینوں پوچھ دنے سونیا قیامت کدو ہونی ہے. محبوبہ تو کہہ دے انما علمها عند اللہ, ادا پتہ تے رب نو ہی ہے. وما یدریک لعل الساعۃ تکون قریبا. اللہ جی بھی نہیں سمجھے فرمایا اللہ عنده علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت. یہ ترجمہ اگلے جمعے کراں گا, وقت کافی ہو چکا. اللہ مینوں تے تانوں اپنی توحید پیغمبر دی حدیث دی سمجھ عطا فرما. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. سپ شیر شی جنگلاں دے وچ راندے جے, سپ شیر شی جنگلاں دے وچ